اگر گھر دے اندر میت تھی ویندے بندہ فوت تھی ویندے تے جڑے اندے عام ورثاء ہیں ان کو 3 جہاڑے تے اگر عورت دا شوہر فوت تھی ویندے تہیں عورت کیتے 4 مہینے 10 دن سوگے غم میں ہی تو بعد سوگ کہنی غم کونی لہذا 3 دن تو بعد جتھاں سوگ منائے اتھیں تجدید حزن بھی جائز کرنی تجدید حزن یعنی فوت شدہ تھیون والے بندے کو ہی انداز یاد کرنا کہ حزن تے غم تازہ تھی وے اے بھی جائز کہنی اے فوت تھیون والا بھاویں شہید تھی ونجے یا ویسے اپنی طبعی موت نال فوت تھی ونجے دوہیں صورتیں جو حکم ہے برابر ہے جی موقع تے سوگ دی اجازت ہے غم دی اجازت ہے یعنی عام ورثاء کیتے جتھاں 3 دن تے بیوی کیتے 4 مہینے تے 10 دن اے غم دی اجازت ہے اتھاں اے بھی ضرور ہے کہ نوحہ نہ کیتا ونجے اتھاں روون پٹن یعنی کہ جنگو آہدن نوحہ واہ ویلا کرنا چیخو پکار کرنا ان دی اجازت بھی کہنی صدر الشریعہ مفتی امجد علی اعظمی رحمۃ اللہ تعالی نوحہ دے بارے فرمائن کہ نوحہ یعنی میت دے اوصاف کو مبالغے دے نال بیان کر تے آواز نہ رونا جن کو وین آدن سرکی دے نال وین آدن کہ اوصاف یعنی میت دے صفتیں کو بیان کرتے ان دے خوبیاں کو بیان کرتے آواز نہ رونا ان کو وین آدن تے اے وین جرن بالاجماع حرام ہے ایویں واہ ویلا کرنا ہے مصیبت رونا چلاونا اے بھی جائز کہنی نوحہ حرام کام ہے تے نوحہ کرانے کیتے حدیث دے اندر بڑی سخت وعید آئی ہے تے اے کو کفر دی گال بھی آکھیا گئے یعنی اے زمانہ جاہلیت دے لوگیں دا طریقہ ہے مسلم شریف دی حدیث پاک ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگیں وچ دو گال ہی کفر دیان کہیں دے نسب وچ تان کرنا تے میت تے نوحہ کرنا یعنی کہیں دے نسب وچ تان کرنا یعنی کہیں دی اولاد دے بندہ تے ان نسب دے وچ اے ان دے ماں پیو دے بارے تے جنگل ہی کرے نسب دے تان کرے لان تان کرے ایک اے تے دوجا میت تے نوحہ کرنا رسول اللہ فرمایا اے دوہیں گالیں جڑیاں کفر دین یعنی زمانے جاہلیت دیاں اے گالیاں بھی حدیث پاک رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نوحہ کرانا علی جیور اپنی موت کنے پہلے توبہ نہ کرے نوحہ کرانا لی جتے تانی اپنی موت کنے پہلے توبہ نہ کرے تا قیامت دے دی ایک کھڑی کیتی ویسے کیویں کہ این دے بدن دے اتے گندھک دا کرتا ہو سے گندھک دا این دے اتے کمیز ہو سے تے کھاجی دا این دے اتے دوپٹہ ہو سے اور الامان والحفیظ کتنی سخت روایت ہے یہ جڑے عورتاں وین کریں دین رون دین پٹ دین اپنے منہ تے تھپا مرن دین ستھلی تے تھپا مرن دین اپنے کپڑے پھڑیں دین تے سر وچ مٹیاں پین دین تے وین کر تے زور زور دا رون دین تے اے شرن جائز کہنی حرام کم ہے گناہ دا کم ہے جویں وین کرنا حرام کم ہے تے این کو سنان بھی جائز کہنی نوحے کو سنان بھی جائز کہنی یعنی جتے تانی بندے کو قدرت ہے تا ان کو منع کرے ان چیزیں نے روکنا چاہیے اللہ پاک رسول کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت دے مطابق عمل دی توفیق عطا فرماوے